پاکیزہ کس کی سوچ ہے قرآن کی طرح، ملتا ہے کون موت سے عثمان کی طرح۔ سوچو تو کون کس کی حفاظت کے واسطے، سوچو تو کون کس کی حفاظت کے واسطے، باہر کھڑے ہیں دھوپ میں دربان کی طرح۔ شاعر کہندے محبوب دا جے دل دھیان نہ تھیے، محبوب دا جے دل دھیان نہ تھیے، وجدان مکمل نہیں تھیندا، جے دل تے بغض دی چھٹ ہووے عرفان مکمل نہیں تھیندا۔ جویں باج تلاوت قرآن دے، جویں باج تلاوت قرآن دے رمضان مکمل نہیں تھیندا، ایویں ذوالنورین نہ آکھیے تاں عثمان مکمل نہیں تھیندا۔ قرآن دے حرفاں 17 وچ، قرآن دے حرفاں 17 وچ اصحاب نبی دے تذکرے ہن۔ قرآن دے حرفاں 17 وچ اصحاب نبی دے تذکرے ہن۔ ایک حرف دا منکر تھی ونتے ایمان مکمل نہیں تھیندا۔ تو رضی اللہ نہیں مندا، تیرے لیکھ دی تختی کالیے، اے لفظ نو کڈ کے سائیں سونا قرآن مکمل نہیں تھیندا۔ صدق اللہ العظیم۔ عزیز سامعین محترم، اج دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک وزیر پیغمبر، مشیر پیغمبر، خلیفہ سوم، جامع القرآن، کامل الحیا والایمان، مظلوم مدینہ، شہادت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ بیان کی جائے گی۔ عثمان جڑا مدینے دا سب تو زیادہ سب تو بڑا مظلوم بھی ہے، حضرت عثمان بن عفان بن ابو العاص بن عبد مناف۔ حضرت عثمان میرے پیغمبر علیہ السلام دے نال 5ویں پشت تے جا کے نبی علیہ السلام دے نال آپ دا سلسلہ نسب مل جاندا ہے۔ حضرت عثمان دی کنیت ابو عبداللہ ہے۔ حضرت رقیہ بنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یعنی نبی علیہ السلام دی بیٹی حضرت رقیہ دے بطن دے اندروں جڑا بچہ پیدا ہویا انہاں دا نام عبداللہ سی، اور اس بچے دی نسبت دی وجہ کر کے حضرت عثمان نے اپنا نام ابو عبداللہ رکھے، اور کون عثمان جنہ دا لقب ذوالنورین، 2 نوراں والے،
حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسلام دی دعوت دیندے نے۔ اسلام دی ابتدا نما نبی علیہ السلام نے اعلان نبوت فرمایا ہے۔ تو نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو اسلام دی دعوت دیتی ہے۔ ایک دفعہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عثمان دے کول تشریف لے آندے نے اور کہندے نے کہ اے عثمان، تواڈے قبیلے دے لوگ، تواڈے علاقے والے، تواڈا خاندان جو کہ بتاں دی پوجا کرتا ہے، کیا اے بت فائدہ دیندے نے؟ کیا اے بت نفع تے نقصان دے مالک نے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے حالے دور جاہلیت کے اندر میں تو حضرت عثمان کی فرماتے نے واللہ انہا لکاذبا، میں قربان جاوا حالے مسلمان نہیں ہوئے تے فرماتے نے کہ میں اللہ دی قسم چک کے آنا کہ سارے بت جھوٹے نے، اے نہ نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے۔ واللہ انہا لکذالک، اے ابو بکر جنہیں تو آنا ہے بیا انجی گل لے، ایک نہ نقصان دے مالک نے نہ نفع دے مالک نے۔ اللہ اللہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ انہاں نو پکڑ دے نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول لے آندے نے۔ تو میرے پاک پیغمبر علیہ السلام نے بڑے محبت اور بڑے پیار دے نال حضرت عثمان نو کلمہ پڑھا کے دائرہ اسلام دے اندر داخل فرمایا۔ اللہ اللہ، حضرت عثمان او عظیم شخصیت نے جنہ دا تذکرہ السابقون الاولون دے اندر ہے۔ او عظیم شخصیت نے کہ جڑے والسابقون الاولون دے اندر شامل نے، اور السابقون الاولون دا کی معنی ہے، مطلب ہے کہ جڑے پہلے لوگ 40 لوگ سب تو پہلے مسلمان ہوئے سن، سب تو پہلے 40 لوگ مسلمان ہوئے سن، انہاں دے اندر حضرت عثمان دا بھی نام شامل۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کون شخصیت نے؟ اور حضرت عثمان کی رشتہ داری بنو قریش دے نال کی، نبی علیہ السلام دے خاندان دے نال حضرت عثمان کی رشتہ داری، اور کنیاں رشتہ داریاں نے۔ اللہ اللہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہ دی والدہ دا نام ہے عروہ بنت قریش بنت ام حکیم البیضا بنت عبد المطلب بن ہاشم۔ حضرت علی دی پٹھی جان نے اور حضرت عثمان دی والدہ نے۔ دیکھیں جی کہ عثمان دا تعلق میرے پیغمبر دے کرانے نال کیویں ہے؟
اللہ اللہ حضرت علی دی پٹھی جان اور حضرت عثمان دی والدہ دی اللہ اللہ کون عثمان سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وہ عظیم شخصیت میں جنہ دے نال میرے پیغمبر دیاں دو بیٹیاں دی شادی ہوئی پیغمبر دیاں دو بیٹیاں تا نکاح عثمان تے نال ہویا یعنی میرے پیغمبر تے دوہرے داماد سیدنا عثمان کون عثمان تیسرا رشتہ میرے پیغمبر دے نال کیویں رلدا ہے اللہ اکبر حضرت عبداللہ بن جعفر طیار رضی اللہ تعالی عنہ سب کہہ دے رضی اللہ تعالی عنہ حضرت جعفر طیار کون نے حضرت علی المرتضیٰ دے بھائی نے حضرت جعفر طیار انہاں دا بیٹا عبداللہ جعفر طیار دا بیٹا عبداللہ دی شادی حضرت عثمان دی بیٹی سیدہ ام سعید بنت عثمان دے نال کتنا قریبی رشتہ ہے اللہ اکبر اور لوگ کی کہتے ہیں ذرا غور فرمانا کالے دل والے کالیاں زباناں والے ایک ہی آندے نے کہ جی انہاں دا آپس کے اندر دشمنی بڑی سی اختلافات بڑے سن انہاں دیاں تے آپس کے اندر لڑائیاں تے جھگڑے بڑے سن اور میرے ویرو اگر لڑائیاں تے جھگڑے ہوں تے رشتے نہیں دیتے جاتے جتھے اختلافات ہوں اس تے رشتہ داریاں نہیں بنائیاں جاندیاں اور حضرت عثمان دیاں تے رشتہ داریاں ہی بڑی پیاریاں سن اللہ اکبر اور ذرا غور فرمانا چوتھا تعلق چوتھا رشتہ میرے پیغمبر علیہ السلام تے حسب تے نسب دے نال کیڑا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال حضرت علی دی پوتی ہے غور فرمانا حضرت علی دی پوتی حضرت حسین دی بیٹی ہے حضرت عثمان دے پوتے زید بن عمر دی بیوی ہے نام ہے حضرت سکینہ بنت حسین رضی اللہ تعالی اور پنجواں رشتہ کیڑا ہے بیٹی ہے سیدنا حضرت حسین دی علی دی پوتی ہے اور عثمان دے پوتے عبداللہ بن عمر دی بیوی ہے نام ہے فاطمہ بنت سیدنا امام حسین رضی اللہ اگلا رشتہ حضرت ام القاسم بنت حسن مصنع انی دور تک رشتہ داریاں حضرت عثمان دیاں حضرت حسن رضی اللہ تعالی ام القاسم بنت حسن مصنع سیدنا حسن بن علی دی پوتی ہے علی دی پڑپوتی ہے اور عثمان دے پڑپوتے مروان بن عبان دی بیوی اللہ اکبر اتنی رشتہ داریاں اتنے تعلقات اور لوگ آندے نے کہ انہاں دے اختلافات بہت زیادہ سن انہاں دیاں لڑائیاں تے جھگڑے بہت زیادہ سن سن لو عثمان دی چاہت پہ جو مائل نہیں ہوتا عثمان کی چاہت پہ جو مائل نہیں ہوتا پتھر تو وہ ہوتا ہے مگر دل نہیں ہوتا عثمان غنی سے ہو جسے بغض و عداوت وہ شخص جنازے کے بھی قابل نہیں ہوتا سمجھ آ رہی ہے توجہ فرمانا جملہ بڑا زبردست عثمان غنی سے ہو جسے بغض و عداوت عثمان غنی سے ہو جسے بغض و عداوت وہ شخص
جنازے کے بھی قابل نہیں ہوتا، عثمان نے گردن کا لہو دے کر بتایا، عثمان نے گردن کا لہو دے کے بتایا آقا کا صحابی کبھی بزدل نہیں ہوتا۔ جو حضرت عثمان پہ کرتا ہے تبرہ وہ حلقہ ایمان میں داخل، وہ حلقہ ایمان میں داخل نہیں ہوتا۔ کون؟ عثمان رضی اللہ تعالی عنہ، سب کہتے ہو رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، جس وقت حضرت عمر فاروق کی شہادت ہوئی نا، یہ بات بڑی سننے والی ہے، توجہ فرما دیں حاجی صاحب، جس وقت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو ابو لولو فیروز نامی نے خنجر مارے اور صبح فجر دی نماز دے اندر سیدنا عمر نو شہید کر دیتا گیا، زخمی کر دیتا گیا۔ طبیعت انتہائی زیادہ خراب ہو گئی، پتہ چلیا صحابہ نو کہ ہون حضرت عمر بچ نہیں سکتے، نظر آ رہے ہیں۔ اور میں تے دسدا جاواں کہ حضرت عثمان حضرت عمر نو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو شہید کرنے والا کون ہے؟ حضرت عمر نو شہید کرنے والا کون ہے؟ وہ نام ہے ابو لولو فیروز، ابو لولو فیروز۔ اور اے ابو لولو فیروز ایک مجوسی تے کافر ہے، اور ویکھیا جی انہاں دے نال محبت کتنی ہے کالے دل والیاں دی جنتی ہے۔ تو اگر شیعہ دیکھیں ہم ابو لؤلؤ فیروز رحمہ اللہ سے محبت کرتے ہیں تو واضح ہے اس وقت ایران دے اندر ابو لولو دا دربار اصفہان صوبہ اصفہان کاشان شہر دے اندر ابو لولو فیروز دا دربار اور مزار موجود ہے۔ کیوں؟ کیونکہ ابو عمر نو شہید کیتا ہے جی، اسی محبت کرنے آئے۔ اور پھر اکثر لوگ اتوں فیروزہ بھی لے کے ہوندے نے، چھاپاں دے اندر، مندریاں دے اندر، انگوٹھیاں دے اندر فیروزہ باندھے نے، اور اے فیروزہ ابو لولو فیروز نامی دی طرف منسوب کیتا گیا پتھر، او دی محبت دے اندر اے پتھر پایا جاندہ ہے کہ جی انہیں عمر نو شہید کیتا ہے، اسی اس وجہ تو انہاں محبت کرنے۔ عمر ابن خطاب کو یہاں تک کہ گھڑی گئی حدیث کہ رسول اللہ نے کہا کہ اگر میرے بعد کوئی نبی ہوتا تو وہ عمر ہوتے، جبکہ یہ بات رسول کے شان رسالت کے خلاف ہے کہ رسول ایک ایسے شخص کو کہ جو شراب کا عادی، جس کا پرسنل کریکٹر بہت خراب، جس کی ماں کا کریکٹر اچھا نہیں، جس کا خاندان بہت ہی گھٹیا، اور جو نہایت جھوٹا اور نہایت مکار اور اعلیٰ درجے کا کافر۔ اللہ اکبر۔ اتنے بڑے گندے اور کفریہ عقائد دے مالک، ایک کالے دل والے، کالے منہ والے، کالے کپڑے والے، انہاں دا دن شروع ہونا لینے بلکہ ہو گئے۔ اللہ اکبر۔ یہ جن نے خلیفۃ المسلمین نو شہید کیتا ہے، او دا دربار بنا کے ان دی پوجا کر رہے نے، تے جیڑے خلیفۃ المسلمین نے، امیر المومنین نے، جنہاں نو جنت دیا بشارتاں دتیاں گئیاں نے، انہاں نو معاذ اللہ گالیاں کر رہے ہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ جس وقت بات اسی اپنی اگے چلائیے، کیونکہ انتہائی مختصر وقت دے اندر انشاءاللہ کلوز کرنا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی جدو شہادت ہون لگی نا، تے صحابہ نے مشورہ کیتا کہ اس طرح کرو کہ عمر وقت قلیل ہے، تسی اب اگلا نائب منتخب کر دیو، خلیفۃ المسلمین دا نام دس دیو کہ تواڈے تو بعد کیڑا خلیفہ ہوئے گا۔ حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ
بیان فرماندے نے میں اے بوجھ اپنے سر تے نہیں لے سکتا، میں اے ذمہ داری اپنے سر تے نہیں لے سکتا۔ ہاں انج کر دینا کہ میں کمیٹی بنا دینا، 6 بندیاں دی کمیٹی بنائی، او دے اندروں تسی آپ انتخاب کر لوے آجے، اے جڑی کمیٹی فیصلہ کر دے دے گی انہوں امیر المومنین بنا دیتا جائے۔ انتہائی مختصر بات کریے، 2 بندیاں دا نام انتخاب کیتا گیا، 6 بندیاں دے اندروں 2 بندے آئے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا نام انتخاب کے اندر آیا، دوسرا سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دا نام انتخاب کے اندر آیا۔ اللہ اللہ، پھر بات مشورے دے اندر گئی، حضرت علی نے ووٹ اپنا عثمان دے حق دے اندر دے کے حضرت امیر المومنین حضرت عثمان نو بنا کے جناب خلیفۃ المسلمین بنایا۔ اللہ اللہ، اے جلیل القدر صحابی جنہ دی کمیٹی بنائی گئی سی انہاں دے اندر حضرت علی المرتضی، حضرت عبد الرحمن بن عوف، حضرت طلحہ، حضرت زبیر، حضرت سعد بن ابی وقاص اور چھٹے سن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ انہاں سارے نے فیصلہ کر لیا کہ بنایا جائے، امیر المومنین منتخب کیتا جائے سیدنا عثمان نو رضی اللہ تعالی عنہ۔ اے حضرت سیدنا عثمان امیر المومنین بن چکے نے، اللہ اللہ، خلافت دا وقت شروع ہو چکے ہیں۔ انہاں دی خلافت 12 سال خلافت رہی ہے۔ کتنے سال؟ 12 سال 12 سال خلافت رہی ہے، اور سبحان اللہ بڑے اچھے وقت گزر رہے ہیں، بڑا اچھا وقت گزر رہے ہیں۔ 6 سال تے پر امن دور گزرے ہیں، بڑیاں فتوحات ہوئیاں، بڑیاں جنگاں ہوئیاں، بڑے لوگ اسلام دے دائرے دے اندر داخل ہوئے۔ حضرت عمر دے وقت دے اندر 22 لاکھ مربع میل تے اسلام دا پرچم لہرایا گیا، لیکن عثمان قربان جاوا تیری عظمت تو، عثمان دے دور دے اندر 44 لاکھ مربع میل تے اسلام دا پرچم لہرایا، 44 لاکھ مربع میل۔ اللہ اکبر۔ لیکن جدوں یہودیاں نے دیکھا کہ اسلام پھیلتا جا رہے ہیں، پھولتا جا رہے ہیں، فتنے کھڑے ہو گئے، منافقین داخل ہو گئے، اور انہاں دے اندر سب تو بڑا سرگنا عبداللہ بن سبا دا ٹولہ، انہاں نے فتنے شروع کر دیتے، لڑائیاں جھگڑے شروع کر دیتے، فساد اور دنگے شروع کر دیتے، اور حضرت عثمان دی خلافت نو ختم کرنے واسطے انہیں ہر ممکن کوشش کی تھی۔ اللہ اللہ، اتھوں تک پھر وقت بھی آیا، ایک اسلامی تاریخ دے اندر ایک ایسا وقت آیا، ایک ایسا دن بھی آیا جب حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عثمان یہ منبر رسول تے مسجد نبوی دے اندر خطبہ دین واسطے تشریف فرمایا۔ وقت آیا، ایک ایسا بھی وقت آیا، آپ منبر رسول تے تشریف فرما رہے، خطبہ دین واسطے بیٹھے رہے، ادھروں عبداللہ بن سبا دا ٹولہ، ادھر اے بھی بیٹھا ہے، یہود و نصارہ یہودیاں نے، اے منافقین نے حضرت سیدنا عثمان دے اوپر حلہ بول دیتا، انہاں نے حضرت عثمان دے اوپر جناب حملہ کر دیتا۔ اللہ اللہ، حضرت عثمان رضی اللہ، کون عثمان؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، انہاں نے اپنے ہاتھ دے اندر ایک جڑا عصا پکڑے ہے، میرے مصطفیٰ علیہ السلام جڑا عصا پکڑ کے خطبہ ارشاد فرمایا کر دے، اے بےمانہ نے، بلوائیاں نے، اے منافقین نے حضرت عثمان دے کولو عصا کھو کر کے چھین کر کے عثمان نو مارنا شروع کر دیتا۔ منبر
رسول دا ذرا بھی خیال نہ کیتا. اللہ اللہ بے ایمانہ نے ظالمہ نے حضرت عثمان نو مارنا شروع کر دیتا ہے. حضرت عثمان کو مار مار کے بے ہوش کر دیتا, جڑا عصا پکڑے ہے توڑ دیتا. اے بے ایمانہ نو اتنا خیال نہیں آیا کہ اے عصا میرے مصطفیٰ دیاں نشانیاں نے. اللہ اللہ حضرت عثمان میرے پیغمبر دے دوہرے دماد نے. اے خیال نہیں آیا, اے حیا نہیں آئی, اے شرم نہیں آئی. اللہ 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 اے لڑائی تے جھگڑا شروع ہو گیا. مسجد نبوی دے اندر کہرام مچ گیا ہے. حضرت سیدنا عثمان بے ہوش ہو کر کے زمین تے گر چکے نے. اللہ اللہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے عثمان نو اے پہلے ہی فرمایا سے, اے عثمان تیری زندگی دے اندر ایک ایسا موڑ آئے گا کہ اللہ تینو خلافت دیاں قمیض پہنائے گا, اللہ تینو عزت عطا فرمائے گا, تینو اللہ خلافت عطا فرمائے گا. لوگ تیری اے عزت اتارن دی کوشش کریں گے, لوگ تیری ایک قمیض اتارن دی کوشش کریں گے. عثمان تو صبر دے نال تے ثابت قدم دے نال اے وقت گزارنا ہے. اللہ اللہ پریشان نہیں ہونا, ثابت قدم رہنے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نو جدو ہوش آیا, اللہ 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 سیدنا عثمان ہوش آیا تے کھڑے ہو کر کے پوچھن لگے, اے بے ایمانو ظالمو عثمان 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 اینو کیوں مار دیو, اے دے نال تہاڈا جھگڑا کیڑا ہے, اے دے نال تہاڈی لڑائی کیڑی ہے. اللہ اکبر اللہ. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نو حضرت علی المرتضی امیر المومنین, حضرت علی المرتضی اور حضرت امیر معاویہ اے بھی آ کر کے نا انہاں نو حالات دا جدو پتہ چلیا تے کہن لگے, اے عثمان اگر تسی حکم کرو تے اسی اپنی فوجاں لے کر کے انہاں دا بے ایماناں دا مقابلہ کریے, انہاں نو نیست و نابود کر دئیے. حضرت عثمان فرماندے نے, اے علی, اے میرے بھائیو, اے میرے صحابہ دی جماعت, اے میرے لشکر دی جماعت, میرا دل نہیں کردا کہ میں پیغمبر دی گلی دے اندر, پیغمبر دے مدینے دے اندر جس جگہ تے میرے پیغمبر دیاں تلیاں لگیاں ہون, میں عثمان دی وجہ کر کے ہوتے خون خرابہ ہوئے, میں عثمان برداشت نہیں کردا. اللہ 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 میں ثابت قدم رہاں گا, میں صبر کراں گا. اللہ اکبر اللہ. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں نو جدو ہوش آیا نا تے کہن لگے, اے بے ایمانو, اے ظالمو, اے بلویو سن لو, تسی میرے نال کیوں ظلم کر رہے ہو, کیوں میرے نال اتنی زیادتیاں کر رہے ہو, کیا میں اتنی کوئی بڑی غلطی کر بیٹھا ہاں, کیڑا میں اتنا بڑا قصور کر بیٹھا ہاں. میں تے جدو زمانہ جاہلیت دے اندر سا, میں تے ادوں بھی کوئی ایسی غلطی تے گناہ نہیں کیتا, میں تے ادوں بھی پاک اور صاف رہا کردا سا, باحیا آدمیاں. اللہ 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 اے میرے واسطے کیوں جناب ظلم و زیادتیاں دے دروازے کھلے جا رہے نے. اللہ اللہ اللہ. حضرت عثمان وقت گزرتا جا رہا ہے, وقت گزرتا جا رہا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دے اوپر جناب ظلمات دے پہاڑ ٹوٹ پے نے. اللہ اللہ 40 دن میرے پیغمبر دے دماد دا کھانا پانی بند کر دیتا گیا ہے. کتنے دن؟ 40 دن میرے پیغمبر دے دماد دا, بلکہ میرے پیغمبر دے دوہرے دماد دا 40 دن کھانا پانی بند کر دیتا گیا ہے. مسجد دے اندر نہیں جا سکتے, خطبہ ارشاد نہیں فرما سکتے, مسجد دے اندر جا کے تسی نماز بھی نہیں پڑھ سکتے. پابندیاں لگ گئی. اللہ اکبر. میں تے بات کرنا, توجہ فرمانا. او لوگو مینوں ذرا دسو تے صحیح کہ جدا کربلا دے اندر 3 دن پانی بند رہا ہے, او دے واسطے تسی نکل کے سبیلاں لگاندے ہو, انہاں واسطے نکل کے تسی دیگا تے چڑھاوے چڑھاندے ہو, رستے دے اندر روک روک کے پانی پلاندے ہو.
जिन्हां दा 3 दिन पानी बंद रहा है ते जिन्हां दा 40 दिन खाना भी बंद रहा है, पानी भी बंद रहा है, पहरे ते पहरा खड़ा हो गया है, ओदे वास्ते तुसी गालियां निकालदे हो। ये किस तरह दा इंसाफ है? मेरा अकीदा है कि जिदा पानी 3 दिन बंद रहा है वो भी मजलूम करबला है, वो भी शहीद करबला है, वो भी जन्नती है, और जिदा 40 दिन पानी बंद रहा है वो भी मजलूम मदीना है, वो भी शहीद मदीना है, और वो भी जन्नती। अल्लाह अकबर। हजरत अलीजुल मुर्तजा रजी अल्लाह ताला, सब कहते हो रजी अल्लाह ताला, हजरत अलीजुल मुर्तजा रजी अल्लाह ताला अन्हो भी बड़े फिक्रमंद ने, बड़े परेशान ने। इन्हां ने जनाब मशकीजा पकड़े है, उस्मान नु पानी पिलान वास्ते जा रहे ने, पहरे लगे हुए ने। उस्मान हजरत अली जुल मुर्तजा दे इस मशकीजे नु छीन करके पानी नु गिरा दिता गया, उस्मान नु नहीं पिलाया, उस्मान नु पानी नहीं पिलाया गया। अल्लाह अल्लाह अल्लाह, ये उस्मान नु घर दे अंदर ही महसूर कर दिता गया है, बंद कर दिता गया है। मेरे पैगंबर दी बीवी हजरत सैयदा उम्मे हबीबा रजी अल्लाह ताला रजी अल्लाह ताला अन्हा, सैयदा उम्मे हबीबा ए मेरे पैगंबर दे दोहरे दामाद सैयदना उस्मान वास्ते छुपदियां छुपांदियां रोटी लै कर गया। अल्लाह अकबर। हजरत उम्मे हबीबा रोटी लै करके आ रही ने कि उस्मान कितने दिन हो गए ने घर के अंदर महसूर है, खाना पानी नहीं मिल रहा, मैं जाके खाना खिलावा। सैयदा उम्मे हबीबा दा खाना रस्ते दे अंदर बलवैया ने पकड़ करके जाया कर देता है, उस्मान तक नहीं पहुंचाया गया। अल्लाह अल्लाह अल्लाह, जुल्म बढ़ता गया, जुल्म ज्यादा होता गया। इधर सैयदना अलीजुल मुर्तजा रजी अल्लाह ताला अन्हो, इन्होंने अपने बेटे, दोनों बेटे सैयदना हसन और सैयदना हुसैन रजी अल्लाह ताला अन्हो, इन्हां दोनों की ड्यूटी लगाई है कि तुसी दोवें खड़े हो जाओ, उस्मान के दरवाजे में खड़े हो जाओ, और मैं ते पूछना चाहना कि केड़ा ऐसा जिस घर के अंदर इख्तिलाफ होन और लोगों का पहरा भी देवे और झगड़े भी होन, लोगों का पहरा भी देन, लड़ाइयां भी होन, उन्होंने खाना ते पानी भी पेश किया जाए। और मेरे वीरों, खुदा की कसम, सहाबा के दरमियान आपस के अंदर मोहब्बत सी, नफरत नहीं सी, अदावत नहीं सी, मोहब्बत सी, दुश्मनी नहीं सी। अल्लाह अल्लाह, सहाबा आपस के अंदर नरम दिल सन, मोहब्बत वाले सन। हजरत अली जुल मुर्तजा रजी अल्लाह ताला अन्हो ने हजरत हसन हुसैन दी ड्यूटी लगाई कि ए हसन हुसैन, तुसा दोनों ने अपने खालू उस्मान दी ड्यूटी दे दी है, तुसा अपने खालू सैयदना उस्मान दे जिम्मेदारी संभालनी है, पहरा देना है। अल्लाह अकबर। अल्लाह, ये हजरत हसन हुसैन दे खालू लगते ने ना। अल्लाह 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 अकबर। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे ये सहाबी, इन्हां दे ऊपर जुल्म ज्यादतियां बढ़दियां जा रही ने। अल्लाह अल्लाह, जुमेरात दा दिन आया है, 17 जिलहज्जा, अज 19 जिलहज्जा है, जिलहज दी अज 19 तारीख है। उस्मान दे ऊपर 17 जिलहज्जा नो जुमेरात दा दिन है। अल्लाह अल्लाह, 17 जिलहज्जा जुमेरात दा दिन है। हजरत नाइला उस्मान दिस बीवी सैयदा नाइला रजी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने कि उस्मान नु रात नु ख्वाब आंदा है, उस्मान नु रात नु ख्वाब आया कि मैनू रात नु मुस्तफा अलैहिस्सलाम दा दीदार होया है, और नाल हजरत अबू बकर सिद्दीक भी ने और हजरत उमर फारूक भी ने रजी अल्लाह ताला अन्हो। इस तो ना एक दिन पहले सैयदना उस्मान
رضی اللہ تعالی عنہ یہ اپنے گھر دی چھت دے اوپر چڑھے نے، تکلیفاں حد تو زیادہ ہو چکی ہیں سن، اپنے گھر دی نا چھت دے اوپر چڑھ کے تے بلویاں نو اے ظالماں نو آواز دیندے نے، اعلان فرماندے نے، او لوگو میں کیا او عثمان نہیں؟ فرماندے نے او لوگو کیا میں او عثمان نہیں کہ جن نے مدینے دے اندر مٹھے پانی دا کنواں خرید کے 25,000 درہم دا خرید کر کے تقسیم کر دیتا، وقف کر دیتا، آج مینوں اس مٹھے پانی دے کنویں دا پانی بھی نہیں نصیب ہویا۔ اللہ اکبر اللہ، کیا میں او عثمان نہیں کہ جنوں مدینے دے اندر مدینے دے ایک گھر نو خرید کر کے مسجد نبوی نو تعمیر کیتا، آج مینوں مسجد نبوی دے اندر جان دی اجازت بھی نہیں مل رہی۔ اللہ اللہ اللہ، لوگوں کیا میں او عثمان نہیں کہ جدے حدیبیہ دے مقام تے میرے پیغمبر علیہ السلام نے اپنے ہاتھ نو، اپنے سجے ہاتھ نو، دائیں ہاتھ نو میرا ہاتھ قرار دیتا، اور رب کائنات نے محمد الرسول اللہ نو اپنا ہاتھ قرار دیتا۔ اللہ اللہ اللہ، کیا میری کوئی فضیلت نہیں؟ اللہ اکبر اللہ، کیا میں او عثمان نہیں کہ جدے نال پیغمبر نے اپنی 2 بیٹیاں دیا شادیاں کیتیاں نے؟ اللہ اللہ اللہ، او لوگوں کیا میں او عثمان نہیں کہ جن نے غزوہ تبوک دے اندر 900 اونٹ اللہ دے رستے دے اندر وقف کر دیتے، 900 اونٹ وقف کیتے، کتنے؟ 900 اونٹ، کروڑاں دی تعداد دے اندر، کروڑا روپیے دی مالیت دے اندر نے۔ اللہ اللہ، تے پھر اس وقت جہاد دی تیاری واسطے پیسے کم پائے گئے، میرے پیغمبر علیہ السلام نے پھر اعلان فرمایا اور چاہیے نے دینار درہم چاہیے نے۔ میرے پیغمبر دی ہتھیلی دے اوپر سیدنا عثمان نے 1000 درہم دی تھیلی میرے پیغمبر دی ہتھیلی دے اوپر رکھیے۔ اللہ اللہ اللہ، پھر ایتھے مزے والی بات ہے، میرے پیغمبر نے وہ ہتھیلی پکڑیے، سبحان اللہ، میں قربان جاواں سیدنا عثمان دی عظمت تو۔ اللہ اللہ، میرے پیغمبر نے جدو وہ ہتھیلی پکڑی نا، سبحان اللہ سبحان اللہ، میرے آقا کبھی ہتھیلی نو ادھر کر رہے نے، کبھی اس تھیلی نو ادھر کر رہے نے، تے نال فرما رہے نے ما ذر عثمان، ما ذر عثمان، ما ذر عثمان، ما ذر عثمان۔ پتہ نہیں کتنی دفعہ نبی علیہ السلام نے فرمایا کہ عثمان آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تو پھر بھی جنتی ہے، عثمان کوئی بھی عمل نہ کرے تو پھر بھی جنتی ہے۔ او لوگوں کیا میں او عثمان نہیں؟ اللہ اللہ، کہ میں او عثمان نہیں کہ جڑا ابو بکر دے دور دے اندر قحط پہ گیا تے قحط دے اندر میں 1000 اونٹ دا غلہ لوگاں دے اندر تقسیم کر دیتا، میں لوگاں دا خیال رکھن والا۔ اج میرے نال تسی کی کر دے رہے ہو؟ کون عثمان؟ کون عثمان؟ جامع القرآن عثمان؟ کون عثمان؟ با حیا عثمان؟ کون عثمان جن نے میرے پیغمبر دی بیعت کی تھی، اپنے سجے ہاتھ دے نال پیغمبر دی بیعت کی تھی، اور حضرت عثمان فرماندے نے کہ میں جدوں دی بیعت اپنے پیغمبر دی کی تھی ہے، میں اپنے سجے ہاتھ نال شرمگاہ نو پکڑیا بھی نہیں اور شرمگاہ نو میں ہاتھ نہیں لگایا۔ کون عثمان؟ ذوالنورین عثمان؟ کون عثمان؟ با حیا عثمان جنوں آسمان دے فرشتے بھی دیکھ دے نے تے او دا حیا کر دے نے۔ کون عثمان کہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں تے میں ایک ایک کر کے تیرے اتے فدا کر دے۔ اللہ اکبر، اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں تے ایک ایک کر کے میں تیرے نکاح دے اندر دے دیتا۔ اتنی عظیم شخصیت۔ رات نو خواب آندا ہے، سیدہ مصطفیٰ علیہ السلام دا دیدار ہویا تے نال حضرت ابو بکر بھی نے، حضرت عمر بھی نے، فرماندے نے اے عثمان تیاری کر لے،
عثمان تیاری کر لے، اج روزہ رکھیا ہے، افطاری تو ساڈے کول آ کے کر لے، افطاری تو ساڈے کول آ کے کرنی ہے۔ اللہ اللہ صبح اٹھتے نے، بیدار ہوندے نے، اپنی بیوی سیدہ نائلہ نو فرماندے نے، اے نائلہ مینوں تیاری کروا، آج میں مصطفیٰ علیہ السلام دے کول جا رہا وا، آج میں جنت دے اندر جا کے روزہ افطار کراں گا۔ اللہ اللہ کسی نے پوچھا عثمان تساں 40 دن گزر تقریباً کافی دن گزر چکے نے، عثمان نہ تانوں کھانا مل رہا ہے نہ پانی مل رہا ہے، گزارا کس طرح ہو رہا ہے؟ حضرت عثمان فرماندے نے کہ جدوں مینوں بھوک لگدی ہے میں روزہ رکھ لینا، تے جدوں پیاس لگدی ہے میں قرآن دیاں تلاوتاں کر لینا وا۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نے صبح اٹھدیاں ہی غسل فرمایا، آپ نے کپڑے تبدیل فرمائے، آپ نے جناب سطر ڈھک لیا، اچھے طریقے دے نال سطر نو ڈھکیا، کیونکہ شہادت دے وقت میرا سطر ننگا نہ ہو جائے۔ با حیا عثمان، میں قربان جاواں عثمان دی عظمت تو قربان جاواں، تیاری مکمل کر کے تشریف فرما نے اپنی جگہ تے بیٹھ گئے، قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں، پڑھ رہے ہوں گے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، اے پڑھ رہے ہوں گے الف لام میم ذالک الکتاب، اے پڑھ رہے ہوں گے اولئک علی ھدی من ربہم، اے پڑھ رہے سن جدو پڑھ دیا تلاوت کر دیا حضرت عثمان اس جگہ تے پہنچے، فآمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا فسيكفيكهم اللہ۔ جس وقت اس جگہ تے پہنچ دے نے نا، اللہ اللہ مانا بھی بڑا کمال دا مانا ہے، لیکن انتہائی مختصر وقت دے نال اسی دا انشاءاللہ ترجمہ نہیں کران گے، مختصر وقت دے نال اسی اگے نکلتے جا رہے ہیں۔ فآمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، اللہ اللہ جس وقت اس مقام تے پہنچے نا، اتنی کو دیر گزری ہے، حضرت عثمان دے گھر دے اندر پچھو دیوارہ تو پھلانگ کر کے یہ بلویاں نے چھلانگا ماریا، یہ بے ایمان تلوار ہاتھ دے اندر لے کر کے حضرت عثمان دے گھر دے اندر آئے، آ کر کے داڑھی تو پکڑ کر کے کھڑا کر دیتا، اللہ اللہ بے ایمانو ظالمو تسا ذرا حیا نہیں کیتا، میرے پیغمبر دے داڑھی دا ذرا حیا نہیں کیتا، یہ شرم نہیں کیتی۔ اللہ اللہ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اس طرح پکڑ کر کے کھڑا کیتا، ایک بے ایمان آیا جدا نام کنانا، اے نو جناب بے ایمان نے یہ تلوار پکڑ کر کے سر دے اندر ماری، پھر تلوار ماری، آپ دو جناب کو دے اوپر ماری، ایتھوں دند نکل کر کے زمین تے گر جاندے نے، اے تیسری تلوار جدو پکڑ دینا مارن واسطے انج کر دینے، اللہ اللہ سیدنا سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ اے تلوار نو روکن واسطے اپنا ہاتھ اگے کر دیا نے۔ اللہ اللہ میں قربان جاواں، عظمت والیاں بیویاں نے اور اپنے خامدان دی عزت اور عزت کریا کرو۔ اللہ اللہ دیکھو سیدہ نائلہ نے اپنی جان دی پرواہ کیتے بغیر سیدنا عثمان نو بچان واسطے اپنا ہاتھ اگے کر دیتا، انہاں نے بے ایماناں نے تلوار ماری، اے حضرت نائلہ دیاں 4 انگلیاں کٹ کے زمین دے اوپر گر جاندیاں نے، تلوار جا کے لگ دیئے، اللہ اللہ خون دے فوارے نکل آندے نے، حضرت سیدنا عثمان دے خون دے فوارے نکل کر کے قرآن دے پارے دے اوپر گر دے نے۔ فآمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا فسيكفيكهم اللہ، ان قریب اللہ کافی ہے تو پکڑ لے گا، انجام تے پہنچ جاؤ گے۔ ان الفاظ تے آ کے ایک قرآن دے پارے دے اوپر آ کے
کہ جناب اے خون دے فوارے چھٹ دینے اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت علی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی جناب شہادت ہو جاندی ہے. میں قربان جاواں ذرا غور فرمانا ایک قیامت دا دن ہوئے گا, قیامت دا دن ہوئے گا, کسی دی شہادت دی گواہی اے مکے دی گلیاں دین گیا, کسی دی شہادت دی گواہی اے جناب مدینے دے بازار دین گے, کسی دی شہادت دی گواہی اے مدن احد دا میدان دے گا, بدر دا میدان دے گا, حنین دا میدان دے گا, کسی دی شہادت دی گواہی مصلی رسول دے گا, لیکن کسی دی شہادت دی گواہی کربلا دی تپتی ہوئی ریت دے گی. میں قربان جاواں سیدنا عثمان دی شہادت تے سیدنا عثمان دی عظمت تو قربان جاواں انہاں دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا. اللہ اکبر. کون عثمان رضی اللہ تعالی عنہ؟ حضرت عثمان عرش بری تے چرچا عثمان با حیادا, عرش بری تے چرچا عثمان با حیادا, پانی نہ دے کوئی پہرے لگائے گے سنا, عثمان تیرے وانگوں مخدوم اور کوئی نہیں. 40 دناں دا پیاسا 40 دناں دا پیاسا مظلوم اور کوئی نہیں. ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی, ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان با حیادا, عرش بری تے چرچا عثمان با حیادا. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے 18 ذی الحج, اج 19 ذی الحج جمعے دا دن سی, 18 ذی الحج نو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا گیا. اور پھر انتہائی ظلم والی بات اے وے, انتہائی ظلم والی بات اے وے کہ جس وقت حضرت عثمان نو شہید کر دیتا گیا نا, آپ دی 3 دن میت پڑی ہوئی, اٹھان نہیں دیتی جا رہی, نہیں اٹھانی. ظالمان نے میت نو محصور کر دیتا ہے, کوئی میت نو اٹھان نہیں دے رہا اللہ, بلکہ اعلان کیتا جا رہا ہے, اعلان کیتا جا رہا ہے, پہرے دیتے جا رہے ہیں کہ جیڑا بندہ میت دے قریب آئے گا ذمہ دار خود ہوئے گا. حضرت علی المرتضی دیگر صحابہ بڑیاں محنتاں کر رہے ہیں کہ 3 دن گزرنے والے نے, میت پڑی ہوئی ہے, کوئی دفن کرنے والا نہیں, کوئی جنازے اٹھانے والا نہیں. کون ہے یہ 44 لاکھ مربع میل کا حکمران ہے, سیدنا عثمان ہے, ذوالنورین ہے, اور ایدے جنازے نو کندھا دین والا کوئی نہیں آ رہا. ایدی اندہ ظلم کیتا جا رہا ہے, اے میت نو اٹھان نہیں دیتا جا رہا. ایتھے حد ہو چکی ہے. ادھر حضرت سیدہ ام حبیبہ میرے پیغمبر دی بیوی, میرے پیغمبر دی بات سننے والی ہے, میرے پیغمبر دی بیوی حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ اے باہر نکل دیا نے اور گلی دے اندر آ کے اعلان کر دیا نے, او بلویو سن لو, میں ام حبیبہ نبی دی بیوی میں یہ اعلان کر رہی ہوں, اگر تسا عثمان دا جنازہ اٹھان واسطے نہ عثمان دا جنازہ نہ اٹھان دیتا, میں اپنے سر تو چادر اتار دیواں گی, میں سر ننگا کر کے رب دے سامنے پیش ہوواں گی. اور دیکھو رب کائنات دے پیغمبر دی بیوی اعلان کر رہی ہے, اور پھر کی فرماندیاں نے میں جہاد دا اعلان کراں گی اور رب دا قہر ٹوٹ کے آئے گا.
آسمان کیوں نہیں پھٹ گیا, زمین کیوں نہیں نکل رہی. اللہ اللہ, حضرت عثمان دا جنازہ نہیں اٹھان دیتا جا رہا. بہرحال اجازت میری کہ جناب چند بندے آن آ کے میت نو اٹھا کر کے لے کے جائیں گے. اللہ اللہ, 18 بندے 17 بندے 17 بندے اے آئے دے آ کے کندھا دیتا ہے. 17 بندے آنے حضرت عثمان دی لاش نو کندھا دے کے اے جناب دفن کرنے واسطے جا رہے نے. اللہ اللہ, اور دیکھو ظلم انتہا دا, لوگ اپنے جنازے تے پھول برساندے نے. میرے عثمان دا جنازہ جا رہے ہیں, میرے عثمان دا جنازہ جا رہے ہیں. یہ بلوائی بے ایمان اپنے مکانہ دیا چھتہ تے چڑھ کے پتھر مار رہے نے, پتھر مار رہے نے. انتہائی ظلم ہو رہے ہیں. اور حضرت نائلہ نال نے ہاتھ دے اندر کٹیاں ہوئیاں انگلیاں پکڑ کر کے جب روز مصطفیٰ نے کلو گزر رہی ہون گیا, کہہ دیا ہون گیا اے پیغمبر جناب محمد رسول اللہ, اے عثمان توڑے کلو گزر رہا ہے, اے توڑی بیٹی سیدہ رقیہ دا خامد توڑے کلو گزر کے جا رہے ہیں, اے توڑی ام کلثوم دا خامد توڑے کلو گزر کے جا رہے ہیں. انہاں ظلم دی انتہا کر چھوڑیے. انہاں نے اتنا ظلم کیتا 18 ذی الحجہ نو جمعے والے دن میرے پیغمبر دے دوہرے داماد سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے. اللہ تعالی سانو اے صحابہ دی عظمت اور آپ دے مقام نو پہچانن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.